محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما
رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا آمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مجتبی امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سن امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سنو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اید نال محبت کر کے اید تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبات جمعہ دے اندر نبی علیہ السلام دے فرمان دی اہمیت اور دے احترام دے حوالے دے نال کچھ گزارشات اسا احباب دے سامنے پیش کیتی ہے سن۔ یقیناً ہر مسلمان آدمی اس بات تو آگاہ ہے کہ نبی علیہ السلام دے فرامین دوتے عمل کرن تو بغیر گزارا نہیں۔ مگر کچھ ایسے فتنے جو امت مسلمان لاحق نے گزشتہ خطبات جمعہ دے اندر میں ذکر کیتا سی کہ کچھ لوگ آمنہ دلال علیہ السلام دے فرمان تے عمل کرن تو پہلے آئمہ دین دے دروازے تے جاندے نے اور انہاں دے کولو جا کے حدیث دے اتے عمل کرن دی اجازت طلب کر دے نے۔ اگر امام اجازت دے رہا تو پھر حدیث دے اتے عمل ہے، اگر امام دی نگاہ دے اندر وہ حدیث نہیں گزری تو اپنے آپ نو مقلدین کہلانے والا اس حدیث دے اتے عمل کرن تو قاصر ہے۔ جبکہ اہل حدیث دی نگاہ دے اندر اس تو بڑی گستاخی کوئی نہیں کہ پیغمبر علیہ السلام دے فرمان نو پیغمبر علیہ السلام دے کسے امتی دے دروازے تے لے جایا جائے اور او دے کولو جا کے ایدے تے عمل کرن دی اجازت تسلیم کیتی جائے، منگی جائے۔ حضرات، امت کے اندر اس تو بڑا بھی ایک فتنہ موجود ہے جنہاں نے سرے تو ہی پیغمبر علیہ السلام دی حدیث دا انکار کیتا ہے، اور انہوں نے ہدایت صرف اور صرف قرآن مجید نو سمجھی اور آکھے ہے۔ جو کچھ قرآن کہہ رہے ہے حق ہے، سچ ہے، اور بس یہی کافی ہے۔ انہاں دی زندگی دے اندر ایک عجیب انہاں دی سوچ دے مطابق انقلاب ہے کہ وہ بڑے حق دے اتے حق دے پابند نے۔ لیکن جدو قرآن و حدیث دا مطالعہ کیتا جائے
تو قرآن بھی اس چیز کا مطالبہ کرتا ہے کہ اگر مینوں سمجھنا ہے، میری روشنی نو جاننا ہے، تو پھر میری آیات دے نال نال مصطفیٰ علیہ السلام دی زبان دے اندروں جو نکلیاں احادیث دے الفاظ نے انہاں نوں ہی ملانا انتہائی ضروری ہے۔ قرآن پاک دے اندر جو بار بار لفظ آیا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اگر پیغمبر علیہ السلام دی حدیث نو چھوڑ دیتا جائے تو اطیعوا الرسول تو بندہ خارج ہو جاندہ، اور قرآن اس بات کا مطالبہ کردا ہے من یطع الرسول فقد اطاع اللہ، حقیقت دے اندر اللہ دی فرما برداری تو اللہ دے رسول دی فرما برداری دے اندر، تو جس نے حدیث مصطفیٰ علیہ السلام دا انکار کر کے صرف اور صرف قرآن نو اپنی زندگی دا مقصد بنا لیا، گویا کہ قرآن دے مطابق بھی وہ بندہ نہ قرآن دا رہندا، نہ حدیث دا رہندا، نہ رب دا رہندا، نہ رب دے رسول دا رہندا۔ غور کیجئے، قرآن پاک دے اندر کچھ ایسیاں باتاں جنہ دا حکم موجود ہے، لیکن وہ دی تفسیر جڑی ہے پیغمبر علیہ السلام دے فرمان دے اندر، اگر اس دعوے نو صحیح تسلیم کر لیا جائے کہ بس اللہ دی زمین تے قرآن پاک ہی محفوظ ہے، اس تو علاوہ کوئی چیز محفوظ نہیں، معاذ اللہ استغفر اللہ، تو پھر کون بتلائے گا، کون دسے گا، کون اس چیز کی وضاحت کرے گا کہ یہ قرآن وہی قرآن ہے جو قرآن مصطفیٰ علیہ السلام دے سینے تے نازل ہویا؟ یہ قرآن دیاں سورتاں وہی سورتاں نے جو پیغمبر علیہ السلام دے سینے تے اتریاں، اس قرآن دی آیتاں اتنی ہی آیتاں نے جو اس قرآن دے اندر موجود نے اور پیغمبر علیہ السلام دے سینے تے اتریاں۔ انہاں ساریاں چیزاں دی گواہی نبی دے صحابہ نے دیتی ہے، اور نبی دے صحابہ دے فرامین جڑے نے وہ پیغمبر علیہ السلام دی حدیث دے اندر موجود ہے۔ اگر پیغمبر علیہ السلام دی احادیث دی کتب دا انکار کر دیتا جائے تو گویا بندہ فتنے نو اپنی چولی دے اندر داخل کر لیا اور فتنیاں دے اندر مبتلا ہوندا نظر آ رہے۔ اس واسطے دین اسلام تے چلن واسطے سب تو پہلے عقیدہ یہ بنانا پے گا کہ جس طرح اللہ دی کتاب قرآن مجید محفوظ ہے، اسی طرح پیغمبر علیہ السلام دی حدیث بھی محفوظ ہے۔ حضرات، قرآن پاک اللہ تعالیٰ دا کلام ہے، اللہ دی مقدس کتاب ہے، یہ اندر شک شبہ نہیں، مکمل شریعت دی ایک کتاب، یہ اندر بھی شبہ نہیں کیتا جا سکتا، لیکن اینو سمجھن واسطے پیغمبر علیہ السلام دی حدیث دا ہونا انتہائی ضروری۔ مثال دے طور تے میں بات تو شروع کراں گا کہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر اعلان فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکعِینَ، فرمایا اے لوگو تواڈے واسطے رب دا حکم ہے، نماز ادا کرو، زکات ادا کرو، رکوع کرو، رکوع کرن والیاں دے نال۔ اللہ ذوالجلال والاکرام نے حکم فرما دیتا۔ ان اگر حدیث نو نہیں لیا جائے گا کیویں بندہ سمجھے گا کہ نماز فجر دیاں رکعتاں کتنیاں نے، میں نماز فجر نو کس طرح ادا کرنا وے، نماز ظہر نو کس طرح ادا کرنا وے، نماز عصر نو کس طرح ادا کرنا وے،
پورے قرآن دے اندر مغرب دیاں رکھتا موجود کوئی نہیں، پورے قرآن دے اندر عشاء دے فرضاں دا وطراں دا ذکر کوئی نہیں۔ حضرات قرآن پاک دے اندر امام کس طرح کھڑا ہوئے گا، کس مقام تے کھڑا ہوئے گا، اور مقتدی کنے فاصلے تے کھڑے ہونگے، اور صف دا انداز کی ہوئے گا، نبی علیہ السلام دی حدیث دے اندر تے دا وجود ہے وے، لیکن اللہ دے قرآن دے اندر دا ذکر کوئی نہیں۔ رب العالمین نے قرآن دے اندر فرمایا وَآتُوا الزَّكَاةَ، زکاة دینے دا ذکر اللہ دے قرآن دے اندر ملے گا، لیکن دا نصاب کتنا ہے، حدیث دے کولو پوچھنا پے گا کہ کنے فیصد کیڑی چیز نو کتنی زکاة لگے گی، کیڑی چیز دوتے کنی زکاة واجب ہے، اور کنی دیر تو بعد زکاة ہے۔ حضرات میں تسلیم اگر کر لوا اللہ دا قرآن صرف محفوظ ہے، معاذ اللہ حدیث محفوظ نہیں، اور لوگوں پھر منو کہنا پے گا کہ اللہ دی زمین تے پھر دین محفوظ ہو ہی نہیں سکدا۔ بندہ نماز دے معاملے تے فتنے چ پہ جائے گا، ایک کہے گا اس طرح پڑھ لے، دوسرا کہ اس طرح پڑھ لے، تیسرا کہ اس طرح پڑھ لے، فجر دی 8 پڑھ لو، مغرب دی 16 پڑھ لو۔ عجیب بات ہے کہ قرآن نے صرف اینا ہی حکم دیتا نماز پڑھو، نماز جڑے ویلے مرضی پڑھ لو، پھر فجر مغرب ظہر عشاء اے جڑے اوقات نے انہاں دا تعین بھی قرآن نے نہیں کیتا۔ قرآن نے صرف اینی بات سمجھائی ہے کہ نماز پڑھو، زکاة ادا کرو، اے نہیں دسیا فلاں چیز دے اندروں فلاں جنس دے اندروں اینی زکاة اس موقع دے ادا کرنی ہے، نہیں، اینو سمجھن واسے، اینو جانن واسے حضرات پیغمبر علیہ السلام دی حدیث نو جاننا پے گا۔ اور میں ایک کتاب دے اندر پڑھے ایسا، حضرت عبدالقادر روپڑی رحمہ اللہ تعالی، سب کہہ دو رحمت اللہ علیہ، اونا دے کہ ایسے بندے در المرادرہ ہو گیا جیڑا بندہ حدیث کا انکار کرنے والا سی اور کہندہ سی میں صرف قرآن نو ماننا۔ حضرت نے بات کہی کہ ٹھیک ہے مناظرہ ہوئے گا، لیکن مناظرے دی ابتدا دے اندر پہلے اپنا تعارف تے اپنی جو بندے دا حسب نسب ہے وہ بیان کیتا جائے۔ حضرت نے پہلے کیا میں بیان کرنا، میرا نام عبدالقادر ہے، میرے باپ دا نام رحیم بخش، جنہیں میرے نام مناظرہ کرنا ہے وہ بھی اپنا نام اور اپنے باپ دا نام دسے۔ انہیں بھی اپنے باپ دا نام دسیا۔ حضرت کہیں دینے اے دے باپ دی کوئی گواہی موجود، مجمع دے اندروں 2 بندے بول کے کہنے لگے ہاں اسی گواہی دینے ہاں، اے فلاں دا ہی بیٹا ہے۔ کہیں دینے کس طرح وہ دا بیٹا ہے، اور نکاح ہویا سی؟ کہیں دے ہاں ہویا، نکاح ہویا۔ کنے پڑھایا؟ فلاں مول صاحب پڑھایا۔ کیویں نکاح پڑھایا؟ انہاں کہا جی میں عام لوکاں دے نکاح ہوندے نے اسی طرح ہی نکاح پڑھایا۔ انہاں کہا تسی حدیث دا انکار کر دے؟ انہاں کہا کر دے۔ انہاں کہا قرآن دے اندروں پھر نکاح ثابت کرو، قرآن دے اندروں نکاح ثابت کرو، پھر میرے نال مناظرہ کرو، یا پھر تسلیم کرو کہ فلاں بندہ تیرا باپ کوئی نہیں، اپنے باپ دا انکار کر یا حدیث نو تسلیم کر۔ تو جانیے جو لوگ آج بڑا فتنہ موجود ہے ملک دے اندر اور غیر ملک دے اندر بھی، کہ لوگ اس بات دا بڑا دعویٰ کر دینے مضبوطی دے نال جی اسی بس اللہ دے قرآن نو ماننے ہیں، قرآن اے حق تے سچ تے محفوظ ہے، رب نے وعدہ کیتا ہے لہذا حدیث موجود نہیں۔ جانیے میرے بھائیو، اگر قرآن محفوظ ہے حدیث محفوظ نہیں تو پھر کوئی بندہ اپنے باپ دے بارے اندر دعویٰ نہیں کر سکتا، کیونکہ باپ اونی دیر تک رہی موجود ہوئے گا جنی دیر تک رہا حدیث محفوظ ہوئے گی۔ اور نکاح دیاں طریقہ کار، نکاح دا امداد، ایجاب قبول جیڑا حق مہر جیڑا قرآن نے بیان نہیں کیتا، پیغمبر علیہ السلام دے فرمان نے بیان کیتا۔ اگر حدیث کا انکار کرے گا اپنے باپ دا انکار کرے گا، اور جو حدیث کا انکار کردہ باپ دا انکار کردہ، اچھی بولو حلال دا ہو سکدا؟ غور کیجئے قرآن دی اصطلاح دے اندر جو میں بات سمجھانا چاہنا کہ قرآن بغیر حدیث سے سمجھنا مشکل ہی نہیں، ناممکن ہے۔ اللہ دے قرآن تے غور کیجئے، رب العالمین نے اعلان فرمایا ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ جی کی اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا اذا قمتم الصلاة اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوہکم وایدیکم الى المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الى الکعبین۔
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے لوگو اے ایمان والیو جدو نماز واسے کھڑی ہوندیو نماز واسی ہوندیو فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین اللہ ذوالجلال والاکرام نے وضو دی بات کی تھی چہرے نو تولیا کرو اپنے بازوਆਂ نو کونیاں تک تولیا کرو اور پھر اس تو بعد مسح دا ذکر ہے اس تو بعد پیراں دے تون دا ذکر ہے اے دے اندر کولی دا ذکر کوئی نہیں نک دے اندر پانی چڑھانے دا ذکر کوئی نہیں اور اللہ ذوالجلال والاکرام فرماندے نے پہ جدو بھی نماز دا ویلا ہو جاندا وے جدو بھی نماز دا ویلا ہوئے وضو کرنا ہے لیکن اللہ دے پیغمبر علیہ السلام نے یہ دی وضاحت میں فرمائیے لوگو اگر ایک وضو مکمل ہے اگر ایک نماز پڑھی ہے دوجی بھی پڑھی جا سکتی ہے ایسا نہیں کہ نماز پڑھن لگے ہو جمع بین الصلاتین کرن لگے ہو ایک نماز ایک وضو دے نال پڑھی ہے دوبارہ پھر وضو کرنا پے گا نہیں پاک پیغمبر علیہ السلام نے مسئلہ حدیث دے اندروں سمجھایا قرآن دی حدیث صلاح فرمائی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے وضاحت فرمائی ہے اور آئیے لوگوں حضرت بریدہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے اپنے باپ دے کولو بیان کر دینے ہم نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام صلی الصلواتی یوم الفتح بوضوء واحد ومسال الخفین ومسال خفی اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو حدیث مل دیئے حضرت بریدہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے فتح مکہ دے دن اللہ دے پیغمبر علیہ السلام نے نمازاں پڑھیاں نے نبی علیہ السلام نے کئی نمازاں پڑھیاں بے وضوء واحد ایک وضو دینال جبکہ قرآن کی آمدہ پہ فاغسلوا وجوہکم جدو نماز پڑھنی ہے او تو ہی تسی وضو کر لینا لیکن پیغمبر علیہ السلام دی صحیح حدیث ہے نبی دے صحابی بیان کر دینے صلی الصلوات یوم الفتح بے وضوء واحد میرے پیغمبر علیہ السلام نے ایک وضو دینال کئی نمازاں پڑھیاں ومسال خفی اور اللہ دے پیغمبر علیہ السلام نے موضیاں دوتے مسا بھی فرمایا وے اے لوگوں جان لو پیغمبر علیہ السلام دی حدیث نو جاننا ضروری ہے قرآن نو سمجھن واسے اللہ دے نبی دے صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عرض کر دینے وقال لہو عمارو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ بول کے ہم دینے لقد سنات الیوم حاضا فلم تکن سنات اللہ دے پیغمبر جڑا عمل تسی آج کیتا وے اس سے پہلے اسی کدی تو انو ویکھیا نہیں ایک وضو دے نال کئی نمازاں پڑھنا یا پھر موضیاں دوتے مسا کرنا میرے پیغمبر علیہ السلام فرمان دینے اے عمر میں بھول کے نہیں کیتا بلکہ جان بوجھ کے کیتا کہ مسئلہ سمجھ آ جاوے نبی علیہ السلام نے قرآن دی تفسیر بیان فرمائی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے قرآن نو سمجھایا وے تفسیر دے نال اپنی زبان دے نال اور لوگوں حدیث سے ایمان لے آنا ضروری ہے کہ میرے پیغمبر نے فرمایا الا انی اوتیت القرآن ومثلہ معہ اور لوگوں میں اللہ دا قرآن بھی دیتا گیا اور ایدی مثل حدیث بھی دیتا گیا اللہ دے پیغمبر علیہ السلام دی زبان جڑی ہے اے لوگوں حدیث اللہ دے قرآن نے آکھیا وَإِذْ أَسَرَّ النَّبِيُّ الہ بازی ازواجی حدیثہ اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی اہلیہ نال باتاں کی دیا نے اللہ دے قرآن نے لفظ حدیث نال انہوں تعبیر فرمایا اور محدثین نے بھی اللہ دے پیغمبر علیہ السلام دی اور زبان و حدیث آکے آوے اور حدیث دی آگے تین قسمہ میں آگے بیان کر چکے آوے اللہ دے پیغمبر علیہ السلام نے جو فرمان جاری فرمایا اپنی زبان دے اندروں انہوں قولی حدیث کیا جاندہ وے جڑا آپ علیہ السلام نے عمر کر کے دکھایا انہوں فعلی حدیث کیا جاندہ وے اللہ دے پیغمبر علیہ السلام دی موجودگی دے اندر جڑا عمل کیتا گیا آپ علیہ السلام دے صحابہ نے کیتا ہے اور آپ علیہ السلام نے انہوں پسند کیتا وے اور او دے تے خموشی دا اظہار کیتا او دا انکار نہیں کیتا انہوں حدیث تقریری کیا جاندہ وے ایدے واسے لوگوں محدثی نے بڑیاں محنتہ کیتیا نے ایک ایک حدیث واسے لمبے لمبے سفر کیتے نے ایک ایک حدیثی صحت واسے لوگاں دیا ملاقاتاں دے بارے اندر اور بڑی تحقیق تے تفتیش دے کولو
کولو کم لے آوے اے فلا بندہ جڑا حدیث نو بیان کردہ ہے پیا اے دے بارے اندر لوگاں دا خیال کی ہے اگر ساکو گزرے آئے اے بندہ غلط بیانیاں بھی کر لیندہ وے یا زندگی دے اندر انہیں کدی جھوٹ بولے آوے محدثین نے لکھے آئے اے بندہ حدیث دے کولو قبول کیتی جائے اس لائق نہیں اور بہت زیادہ سندہ نہ اگر کوئی حدیث مل دی ہے وہ دی بھی وضاحت فرمائی ہے حضرات غور کیجئے پیغمبر علیہ السلام دی اور زبان دیا دا حفاظت واسے اللہ ذوالجلال نے جویں قرآن دی حفاظت فرمائی ہے اس طرح مصطفیٰ علیہ السلام دی زبان دی حفاظت فرمائی ہے محدثین نے بڑی لمبی چوڑی اے دیوا سے محنت کوشش کیتی ہے اور میں پڑھدا سا پہ امام بخاری سب کہہ دے رحمت اللہ علیہ امام بخاری رحمہ اللہ تعالی 6 تو 7 لاکھ حدیث جیڑی ہے انہوں زبانی یاد ہے لیکن بیان کر دے ایک دن میں خواب دے اندر دیکھیا مختلف محدثین دی اے جناب روایت ہے کہ خواب دے اندر کہیں دے اللہ دے پیغمبر علیہ السلام آرام فرماندے نے پہ تے نبی علیہ السلام دے سر تے کھڑیا ہو کے میں اسرا کر کے پکھا چلنا پیا آپ علیہ السلام نے ہوا دینا نالے اے مکھیاں تے فاسد چیزاں موزی چیزاں جڑیاں نے انہوں نبی علیہ السلام دے قریب آن تو روکنا پیا اور صبح ہوئیے صبح ہو تو بعد حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے جڑے لوگ خواب دی تعبیر بیان کرنے والے موبرین نے انہاں دے سامنے اپنے خواب نو بیان کیتا جوانی دا عالم ہے اجے کو بڑی لمبی چوڑی عمر نہیں 17 سال تو کم عمر ہے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نو انہاں خواب دی تعبیر بیان کرنے والے دسیا اے محمد بن اسماعیل بخاری اللہ تیرے کولو حدیث دی خدمت دا کم لین والا وے تو پیغمبر علیہ السلام دی حدیث دی حفاظت کریں گا پیغمبر علیہ السلام دے فرمان دی حفاظت کریں گا اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ بیان کر دینے میں بخاری شریف نو لکھے آوے اور لوگوں ایویں میں لکھ دا نہیں گیا اور 6-7 لاکھ جڑے بندے نو حدیثہ یاد نے اس بندے نے صرف 6563 حدیثہ اس بخاری دے اندر کیوں لکھی آنے اور بیان کر دینے جدو میں حدیث نو لکھن لگ جا سا پہلے 2 رکعتاں ادا کردہ وضو کر کے 2 رکعتاں ادا کردہ پھر وہ دا استخارہ کردہ میرا رب مینوں اشارہ کردہ یہ حدیث ٹھیک ہے میں وہ دیتے ٹیک کر کے انہوں بخاری دے اندر درج کر دیندہ 7563 حدیثہ لکھیاں تے دیوا سے لوگوں 15126 رکھتا انہوں نے پڑھیاں نے اور اے دن اندر استخارہ کیتا وے پھر پیغمبر علیہ السلام دی حدیث صحیح البخاری دی کتاب نو لکھے آوے ایویں امام بخاری دے لوگ تذکرے نہیں کر دے ایویں اللہ دی زمین دوتے حضرت امام بخاری نو اللہ نے نہیں عزت وقارت آنی فرمائے نبی علیہ السلام دی حدیث دی حفاظت اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے ذمہ ڈیوٹی لگائی ہے اور انہاں نے پوری ذمہ داری دے نال اس بخاری شریف نو تالیف فرمایا وے چن کے حدیثہ استخارے دینال اور کئی روایات دے اندر میں پڑھیا محدثین بیان کر دینے انہاں دے شاگرد بیان کر دینے کہ اسی آپ دیکھیا امام صاحب کئی باری راتاں نو اٹھ گئے حدیث کھول دے تے نشان لگایا کر دے سن یعنی استخارہ کیتا 2 رکعتاں پڑھ گئے اور جڑی حدیث ہے بارے اندر اشارہ ہو گیا وے اس حدیث تے ٹک کر دیتا لکھ دیتا وے حضرات غور کیجئے محدثین اے دے بارے اندر جڑیاں کوشاں کیتیاں نے اس موضوع نو الگ رکھ دیا ہویا میں بات سمجھانا چاہنا کہ اللہ ذوالجلال والاکرام دے اور قرآن نو اگر سمجھنا وے پھر پیغمبر علیہ السلام دے فرمان نو جاننا پے گا آپ علیہ السلام دے فرمان تے ایمان لے آنا پے گا اللہ دا قرآن محفوظ ہے حدیث بھی اسی طرح محفوظ ہے کیوں آج میں اللہ دا قرآن وہی ہے اسی طرح پیغمبر دی زبان بھی وہی ہے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى کوئی عام بندہ ہوئے صحابہ کرام دے اندروں یا تابعین دے اندروں تبع تابعین دے اندروں ائمہ دین دے اندروں محدثین دے اندروں مورخین مفسرین مفکرین دے اندروں او دے بارے اندر تے بندہ شک شبہ دا اظہار کر سکتا ہے آ سکتی ہے بات ذہن دے اندر کہ شاید غلطی لگ گئی ہوئے یا شاید انہاں دی نظر تک رہا پیغمبر دی حدیث نہ پہنچی ہوئے لیکن لوگوں پیغمبر علیہ السلام دی ہستی کوئی عام ہستی نہیں پیغمبر دی ذات کوئی عام ذات نہیں پیغمبر دی زبان کوئی عام زبان نہیں پیغمبر علیہ السلام دا فرمان
قرآن کوئی عام فرمان نہیں، اے دا انکار کرنا گویا کہ رب دی وحی دا انکار کرنا ہے، اور جنہیں رب دی وحی دا انکار کر دیتا اللہ ذوالجلال والاکرام نے او دے بارے اندر اعلان فرما دیتا ہے، فرمایا فلا وربک لا یؤمنون، اچھی کہہ دیو اللہ دا قرآن سن کے محبت اظہار کرو۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم، اگر اللہ دے قرآن نو ہی تو مننا وے پھر منو دسنا اس آیت دا کی کرے گا، اس آیت نو کیڑے پاسے لے کے جائیں گا؟ اج دے بارے اندر اے قرآن دعوت دے رہا ہے، قرآن کہہ رہا ہے فلا وربک لا یؤمنون، اللہ فرماندے سونیا تیرا رب ہوں دی منو قسم ہے، اللہ آسمان تو قسم اٹھام دینے پہ اور اللہ دیا مرضیاں نے اللہ جڑی مرضی قسم اٹھا دینے، اور لوگوں میرا محبوب کی نشان والا وے، میرا محبوب کی نی عظمت والا وے، رب محبوب کائنات علیہ السلام نو مخاطب کر کے ہم دینے پہ فلا وربک لا یؤمنون۔ آج میں کوئی بندہ اپنا احساس دس داوے میں جناب فلاں مسجد دا خطیب ہاں، میں فلاں شہر دا ناظم ہاں، میں جناب فلاں مقام دوتے شیخ الحدیث ہاں، اپنا منصب لوگ بیان کر دینے اور جگہ دی نسبت دینال کے بڑی جگہ وے، اس بڑی جگہ دوتے میں جناب امام تے خطیب ہاں۔ حضرات میرے رب نے اسی امداد دینال فرمایا فلا وربک لا یؤمنون، محبوبہ منو تیرا رب ہم دی قسم ہے، سونے مصطفیٰ منو تیرا رب ہم دی قسم ہے، لا یؤمنون، میں تو انہوں ایمان والا مندہ ہی نہیں، میرے دردی کو مسلمان ہے ہی نہیں، حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت۔ آج دے دل دی اندر ایسا خیال پیدا ہو جائے تو آڑے فیصلے دے متعلق، آج دے دل دی اندر ایسا صبح پیدا ہو جائے تو آڑے فرمان دے متعلق، اللہ فرمان دے نے سونیا جنہیں تو آڑے فیصلے تے تو آڑی زبان دوتے شک دے اظہار کیتا، میں سوالا ربوں نو ایماندار تسلیم ہی نہیں کردہ۔ قرآن نو مننے تے قرآن دی سیادہ کی کریں گا؟ قرآن نو اگر صرف تسلیم کرنا ہے تے پھر قرآن دی سیادہ کی کریں گا؟ اے والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا، یو دی زبان جڑی اللہ دے حکم تو بغیر بول دی، اس زبان دے اندروں کوئی لفظ اپنی مرضی دے نکل دے، اگر قرآن نو مننے گا حدیث دا انکار کرے گا پھر پیغمبر دی زبان دا انکار ہو جائے گا، اور نہ انکار کرے کر اہل حدیث دی دعوت نو جان لے، اہل حدیث دی دعوت نو جان لے، ایو دے لباؤں تے رب وی بول دسی، ایو دے لباؤں تے رب وی بول دسی، اسونا رحمت موتی رول دسی، او دا بولن رب دا قرآن آیا، کائنات دا بن کے امام آیا، آج دے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، اے طاہا یاسین مزمل دے پا رب تو لقب تے شان آیا، کائنات دا بن کے امام آیا، اور کائنات دا بن کے امام آیا، اللہ کی پوج دے پیسن اے شجرانو نالے حجرانو نالے قبرانو، انہ در در دے پجاریانو سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا بن کے امام آیا، اے ودے حوصلے کل کمزوران دے اٹوٹ زور گئے سازوران دے، اسونا کمزوران نو سینے لانا آیا، کائنات دا بن کے امام آیا، اے آسم دندہ پہ آئے دعائی ہے، میرے آقا دی زبان وہی الہی ہے،
دیتی رب دے قرآن اے گواہی ہے او دا بولن رب دا پیغام آیا کائنات دا بن کے امام آئے حضرات اللہ دے قرآن اگر صرف مننے آ جائے حدیث سے انکار کیتا جائے بندہ فتنیاں دے اندر داخل ہو جائے گا غور کیجئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عدی بن حاتم رضی اللہ تعالیٰ بیان کر دینے روایت صحیح البخاری دے اندر ہے جگم دے پیر عبد حبیب علیہ السلام تے قرآن آیا اللہ ذوالجلال والاکرام فرمان دینے رمضان المبارک دا تذکرہ کر دیا آیا اللہ نے روزے دے بارے اندر فرمایا کلو واشربو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر فرمایا لوگوں کھاندے پیندے رہو جنی دیر تک رسیاداری تو سفیداری کھلنی جمدی حضرت عدی بن حاتم رضی اللہ تعالیٰ بیان کر دینے روایت صحیح البخاری دے اندر کتاب سو حضرات غور کیجئے ان عدی بن حاتم رضی اللہ تعالیٰ لما نزلت کلو اشربو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر حضرت عدی بن حاتم فرمان دے جدو قرآن دی آیت نازل ہوئی ہے امت تو الہ قال اسود و الہ قال ابیض فجعلتہما تحت وسادتی بیان کر دینے جدو اللہ دے پیغمبر علیہ السلام نے اور لوگوں قرآن دی ساتھ نو پڑھ کے سنایا وے ہم دینے میں اس طرح کیتا دو تاگے لے لینے دو ڈوریاں لے لیا نے اور انہوں نے لیا کہ فجعلتہما تحت وسادتی اپنے تکیے دے نیچے رکھ لیا وے اپنے بستر دے نیچے رکھ لیا وے وجعلتو انظر فی اللیل اور ساری رات میں انہوں دیکھ داری آما اور ساری رات اس بات دے انتظار دے اندر رہا ہوا کہ سفید تاگا سیاہ تاگے تو ظاہر ہو جائے بھلا یستبین لی اور نہ دعاں دا رنگ میرے واسے نہیں کھلیا اور نہ دعاں دا رنگ میرے لئے واضح نہیں ہویا فقدوتو علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فذکرت لہو ذالکا حضرت عدی بن حاتم بیان کر دینے میں رب دے قرآن نو بغیر حدیث و سمجھن دی کوشش کی تھی ہے میں پریشان ہو گیا اور ساری رات ویندہ رہا نماز فجر دا ویلا ہو گیا وے لیکن کالے تاگے تو سفید تاگا منو زار نظر نظر نہیں آیا میں اللہ دے پیغمبر دی خدمت دی اندر آیا ہوں فذکرت لہو ذالکا اپنا معاملہ پیغمبر دے سامنے ذکر کیتا آپ علیہ السلام دے سامنے بیان کیتا فقالا میرے پیغمبر فرمان دینے انما ذالک سواد النہاری وبیاض اللیل وسواد اللیل وبیاض النہار اور میرے سیابی عدت مراد اے ڈوریاں اے تاگے نہیں بلکہ میرے پیغمبر نے فرمایا اور سرگی دے ویلے جڑی پو پھٹ دی ہے اللہ ذوالجلال نے او دا تذکرہ فرمایا ہے قرآن نو سمجھایا تے پیغمبر دی حدیث نے وگرنہ سیابہ عربی جانن والے عربی بولن والے نبی دنال زندگی گزارن والے قرآن دی حدیث دی وحی دے اور گواہ میرے پیغمبر دے صحابہ لیکن وہ صحابہ بھی پریشان ہو گئے نے اللہ دے قرآن نو سمجھن واسے انہوں نے نبی علیہ السلام دی حدیث دا دروازہ کھٹکھٹانا پہ آوے حضرات غور کیجئے اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر ایک اور موقع دوتے ایک حکم نازل فرمایا ہے اے بھی روایت صحیح البخاری دے اندر ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی اس روایت دے راوی نے بیان کر دینے لما نزلت الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون اللہ ذوالجلال نے قرآن دے اندر جو دوئے حکم نازل فرمایا اور لوگ جنہاں نے ایمان لے آمدہ اور اپنے ایمان دے نال انہوں نے ظلم نو نہیں ملایا اوہی ایمان والے اوہی ہدایت والے نے اللہ ذوالجلال نے قرآن دی ساتھ انہوں نازل فرمایا ہے نبی دے صحابہ پریشان ہو گئے نے چھوٹیاں موٹیاں غلطیاں گناہ تے سی اپنی زندگی دے اندر کر دی آیا اسی تے آج ایمان لے کے آیا اللہ ذوالجلال والاکرام نے ظلم دا ذکر فرمایا وے نبی علیہ السلام
کرام دے صحابہ قال اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایونا لم یظلم ہم نے کیڑا بندہ جنہیں اپنی زندگی دے اندر کوئی گناہ نہیں کیتا اپنی پچھلی زندگی دے اندر آج دے کو لو غلطیاں تے ظلم تے گناہ نہیں ساڑھے چو تو پھر کوئی بھی ایمان والا نہ ہویا ساڑھے چو تو کوئی بھی ہدایت والا نہ ہویا آئے پیغمبر دے صحابہ پریشان ہو کے نبی دے دروازے تے آکے پیغمبر دی حدیث کو لو پوچھیا یہ دا معنی تے مطلب کی ہے پھر کوئی بھی ایماندار نہ رہا اللہ دے پیغمبر فرمان دے نہیں جڑے ظلم دار رب نے ایتے ذکر فرمایا او ظلم اے نہیں کہ بندہ غلطی گناہ بلکہ او ظلم اے وے ان شرکا لظلم عظیم اللہ تعالیٰ فرمان دے نے اوہ بندہ ایمان بھی لے آوے اللہ نو وحدہ لا شریک بھی مندے تے غیران دے دروازے تے بھی جاوے اللہ نو اپنا مشکل کشا بھی مندے تے غیران دی مشکل کشائی دے بعد دعوے بھی کرے اللہ نو حاجت روا بھی مندے اور اپنی حاجتاں غیران دے کولو بھی منگے اپنے رب نو اپنا خالق تے مالک بھی تسلیم کرے تے رب تو علاوہ غیران دے سامنے جا کے اپنی زمین نیاز بھی جھکاوے اور کارساز رب نو مندے اور جا کے غیران دے سامنے نظر و نیاز رکھے اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر نے سمجھایا ایتھے ظلم تو مراد شرک ہے آجڑے بندے نے شرک کیتا وے اور ایمان بھی لیم دا لا الہ الا اللہ بھی پڑھ داوے اللہ دی الوہیت دا اعلان بھی کر داوے اور اے دے نال نال اللہ دے اختیارات دے اندر غیران بھی شریک سمجھ داوے رب فرمان دے نہ او دا ایمان نہ ہدایت یافتہ ہو سکتا ہے نبی دے صحابہ پریشان ہوئے اینا دی پریشانی کنے دور کی تھی نبی دی حدیث نے آج بھی بندہ کوئی پریشان ہے اگر تے آج ہے پیغمبر دی حدیث نو جامنے نبی علیہ السلام دی حدیث تو بغیر لوگوں قرآن نو سمجھیا نہیں جا سکتا اللہ ذوالجلال والاکرام نے قرآن دندر اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم لعلکم تفلحون اللہ نے حکم فرمایا کہ جدو تو انو اذان جمعہ ہو جائے پھر تسی اپنا کام کاروبار چھوڑ کے تے مسجد دی طرف آ جانا فَسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ پہلی گل تے کہ آ جایا کرو جدو رب دا حکم ہوئے پھر کی کرنا ہے آ جانا ہے یہ مسئلے دی اگے میں وضاحت کرنی لیکن اشارتاً بات سمجھان لگا کہ جمعہ جڑا نا نبی علیہ السلام نے فرمایا جدو خطیب امام خطبہ دین واسے کھڑا ہو جاندہ نا جڑے فرشتے باہر دروازے تے رجسٹر لے کے لکھ دے نہ پہ تحریر کر دے نہ پہ کہ فلانا بندہ جمعہ پڑھن آ رہا ہے یا آ گیا وہ جدو خطبہ شروع ہو جاندہ ہے تے اپنا رجسٹر بند کر دیں دے ہن خطیب دے خطبہ دین تو پہلے جڑا بندہ نہیں آ سکیا ہن دسو او دا نام فرشتیاں نے لکھنا بندہ پہلے آ جائے پاویں آ کے سوچ جائے خطیب دے کھڑیا ہون تو پہلے آ جائے پاویں آ کے پھر پاویں پورا خطبہ سو کے بہ جائے کوئی گل نہیں نام تے لکھیا جاندہ تے جڑا آئی باچ او دا نام لکھیا جانا اچھی کہہ دیو ایک باری جنہاں نے اگلی باری آنا وہ پھر کہہ دیو کہ انہاں دا نام لکھیا جاندہ جنہاں نے لیٹ آنا وہ بالکل چپ نے اسی کیوں اگوائی پائیے ساڈا تے نہ ہونا چاہیے دا چلو اللہ کرے تو آڈا آ جائے لیکن پیغمبر دی حدیث دا انکار کیتا جا سکدا اس واسطے اس حدیث سے عمل کریا کرو خطیب دے خطبے تے کھڑیا ہون تو پہلے مسجد تشریف لے آیا کرو حضرات دوسری بات اللہ ذوالجلال والاکرام نے اس آیت دے اندر فرمایا فَسَعُوا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ سارے آجو چھڑ دیو کم کاروبار ہن ایک بندہ بیمار ہے وہ کی کرے گا بیمار بھی مسلمان ہے عورتاں بھی مسلمان نے جڑا کسے دا غلام ہے وہ بھی مسلمان ہے جڑا چھوٹا بچہ ہے وہ بھی مسلمان ہے پھر بندہ پہ گئے فتنے دے اندر پریشان ہو گئے تے نبی علیہ السلام دی حدیث دا دروازہ کھٹکھٹایا کہ بیبیاں کی کرن گیاں جڑی مسجد دے اندر بیبیاں واسے جگہ ہی کوئی نہیں
وہ تے پھر مسلمان نہ رہیاں جس جگہ تے اتے عورتاں دے جمعے پڑھن دی جگہ کوئی نہیں اور جے مسیتے آ بھی جان گیاں حدیث دسے گی بیبیاں وکریاں جمعہ پڑھن بندے وکرے پڑھن اگر مسیتے آن گیاں تے حدیث دسے گی اور بندے اگے کھڑے ہون گے بیبیاں پیچھے کھڑیاں ہون گیا حدیث انکار کریں گا فتنے دے اندر پہ جائیں گا میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت طارق بن شہاب رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے نبی علیہ السلام نے دے بارے اندر بھی فرمایا الجمعہ حق واجب علی کل مسلم اے لوگو ہر مسلمان دوتے جمعہ جیڑا ہے اے فرض فی جماعت دے نال یعنی جماعت دے نال ہنداوے اے بعد اندر نماز فرض اور زور ادا کیتی جائے گی جمعہ نہیں پڑھیا جائے گا اور یہ بھی مسئلہ یاد کر لو اور جڑے بندے انتہائی تخیر دے نال ہمدے نے حتیٰ کہ جمعہ دی نماز دی دوسری رکعت دا رکوع گزر چکی آوے اوے آکے جدو جماعت نہ رل دینے او دے بارے اندر مفتیان حضرات اہل علم حضرات دا اے فتوہ بندہ پوری زور دی نماز پڑھے گا او دے واسے جمعہ دا ثواب کوئی نہیں حضرات غور کیجئے جو میں حدیث پیش کرنا پیا اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اے واضح لفظ بولے جڑا مومن مسیتے آ جاوے ہن بیبیاں بندے کٹھے مسیتے آ گئے نے اور بچے بھی مسیتے آ گئے نے اور بیمار بھی مسیتے آ گئے نے ہن ایتھے بیڈ بھی اینے موجود کوئی نہیں کہ سارے ہسپتال دے لوگ بھی مسیتے آج مسیتے نہیں ہوں دیتے مومن نہیں رہے قرآن دی صلاح دے اندر لیکن حدیث نے دی وضاحت فرمائی ہے فرمایا ساریاں دا مسجد سے اونا ضروری ہے اللہ اربعۃ مگر 4 قسم دے لوگ جڑے نے انہاں نو استثناء حاصل ہے انہاں واسطے لازم تے ضروری نہیں او کیڑے 4 بندے نے فرمایا عبد مملوک ایک بندہ ہو جڑا کسے دا غلام ہے اس غلام واسطے آرڈر ہے انہوں اجازت ہے اور اگر مالک نے اجازت دیتی آقا نے اجازت دیتی ہے اور فوراں چلا جا اور جنہی دیر تک رہا مالک اجازت نہیں دیندہ انہی دیر تک رہا تینوں چھوٹ ہے اور امراتن گھر دے اندر جڑی بی بی ہے اس بی بی واسے بھی حکم ہے اور اپنے گھر دے اندر بھی پڑھ سکتی ہے مسجد دے اندر بھی آ سکتی ہے اور سبھی ان چھوٹا بچہ جڑا ہے یہ بھی یہ دے تو لو مستثناء ہے اور مریض ان تے جڑا بیمار ہے انہوں بھی پیغمبر علیہ السلام دی حدیث نے آزاد کیتا لہذا یہ چاروں اے رب دے قرآن نو من کے اگر مسجد اندر نہیں بھی ہوں دے تاوی نبی دی حدیث کہیں دیئے اے بندے مسلمان تے مومن باقی نے نبی دی حدیث نے مسئلہ حل فرمائے قرآن دی اگلی آیت نو جانیے ایک بڑا اہم مسئلہ بیان کرن لگا اللہ پاک فرماندے نے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ ان اللہ غفور رحیم اللہ پاک نے تو جو فرمایا تو آڈے تے حرام کیتا وے مردار دوسرا خون تیسرا لحم الخنزیر دا گوشت چوتھا وما اہل بہ لغیر اللہ اللہ تو علاوہ کسی ہور دے نام دی چیز 4 چیزاں حرام پہلی بات ہے کہ انہوں حرام ہی سمجھنا چاہیے انہوں حرام ہی جاننا چاہیے قرآن بھی مننے تے آکے میں یارویں بھی حلال جاننا وا قرآن بھی مننے آکے لاہور لے جو داتا دربار تے اوتے جا کے دیگ چڑھاؤ علی حجویری دے جا کے دیگاں بھی چڑھاندہ وے کھاندہ بھی ہے کھواندہ بھی ہے تے پھر اس قرآن نو آندہ میں قرآن نو بھی بننا وا تے قرآن آندہ وما اہل بہ لغیر اللہ پاویں کھڑیاں مورتیاں راکے او دے سامنے نظر و نیاز رکھو تے پاویں قبر دے اندر 2-4 فٹ نیچے گڑ کے او دے سامنے نظر و نیاز رکھو اللہ فرماندے نے وما اہل بہ لغیر اللہ او تو
تواڈے لئی حرام ہے، اے کرنا بھی حرام ہے، دینا بھی حرام ہے، کھانا بھی حرام ہے۔ حضرات غور کیجئے، ایویں کئی بندے رولا پاندے نے، اے جی اے دے اندر حرج کی ہے، اے دے اندر گناہ کی ہے، پیراں دا نام دا ہے، تسی تے مندے ہی نہیں۔ میں تیرے کولو سوال کرنا چاہنا، اے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ، انہاں دی ولایت نو مندا ہے، ابو بکر دی ولایت نو کیوں نہیں مندا؟ تو قابل پیش کر، ادھر پیر عبد القادر جیلانی نے، دوجے پاسے میرا ابو بکر ہے، پیر عبد القادر جیلانی نے، ادھر پیارا عمر ہے، پیر عبد القادر جیلانی نے، پیارا عثمان ہے، پیر عبد القادر جیلانی نے، پیارا علی ہے، پیر عبد القادر جیلانی نے، پیارے حسنین کریم نے۔ اے انہاں دے نام دی کدی 11ویں 12ویں 13ویں تینوں یاد نہیں آئی؟ اے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دا اور نام پیش کرنا میں، اور انہاں دا نام پیش کر کے لوکاں دیاں جیباں تے ڈاکے مارنا پیا، لوکاں دے کھانے تے ڈاکے مارنا پیا۔ اللہ دی قسم ہے، جس کھانے دی نسبت ہے اللہ تو علاوہ غیر وال ہو جندی ہے۔ وَمَا أُحِلَّ بِهِ لِغَيْرِ اللَّهِ، او مومن تے مسلمان لئی حرام ہے۔ جی دی نسبت غیر وال ہو جے، او مومن نو کھانا چاہیے دا، جیڑا کھائے او مومن رہندا۔ ہن پاویں ٹی وی چ بیٹھ کے چولا مارن والے چولا مارن، جی جیڑا حلال دا انہوں حلال مندا، جیڑا حلال نہیں مندا سی انہوں نہیں مندا۔ اور چولے بدبختہ لانتیا، اللہ تینوں ہدایت نصیب فرمائے، اگر تیرے نصیبے چ ہدایت نہیں، اللہ تینوں غارت فرمائے، ذلیل فرمائے، جانتے صحیح نام۔ اور پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی اور عمر نو دیکھ لے، اور نہ دی ولادت نو دیکھ لے، اس سے پہلے جتنے لوگ گزرے نے، محدثین گزرے نے، مفسرین گزرے نے، مفکرین گزرے نے، آئمہ دین گزرے نے، اور تابعین گزرے نے، تبع تابعین گزرے نے، نبی دے صحابہ گزرے نے، پیغمبر علیہ السلام دی ہستی گزری ہے، آپ دے اہل بیت دا ذکر ہے، عشرہ مبشرہ دا ذکر ہے۔ اور لوگو اگر میں اس بدبخت دی اصطلاح نو جان لوا پھر بات بڑی دور جائے گی۔ اور اہل حدیث سے خلاف قانون حرکت دی اندر ایدے تے رد الفساد دی ضرب دی اندر اور توہین رسالت دا پرچہ کیوں درج نہیں کیتا گیا؟ انہیں نبی دی بھی توہین کیتی ہے، نبی دے صحابہ دی بھی توہین کیتی ہے، تابعین دی بھی توہین کیتی ہے۔ ایک اندہ جڑا 11ویں نو حلال مندہ ہے، اسی انہوں حلالی مننی ہے، اور بدبختہ نبی دے صحابہ دے بارے اندر اور تیرا کی خیال ہے انہوں نے انہوں حلال نہیں منیا؟ اگر منیا تو دلیل پیش کر، وگرنہ توبہ کر نہیں تے تینوں پھانسی دیتی جانی چاہیے دی۔ اپنے عقیدے دی ذات دے اندر مورخین بھی بافری کر دے، کیسا کالا قانون ہے۔ اہل حدیث دے بارے اندر بڑی جلدی حرکت دے آج اندر لگا دو جی 95 ہمیشہ لی اندر کر دیو، اور اس بدبخت دے بارے اندر کوئی قانون نہیں۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہاں تے 11ویں شروع ہوئی ہے نا، اس تو پہلے 11ویں دا وجود کوئی نہیں۔ تے پھر انہاں دے بارے اندر جنہاں نے نہ منیا نہ کیتا ہے، پھر تیری اصلاح دے بارے اندر میں کی کہہ سکتا؟ اللہ اس بندے نو ہدایت نصیب فرمائے یا دنیا تے عبرت دا نشان بنا دے، جنہیں اتنی بڑی بات کیتی ہے کہ موحدین دے بارے اندر جو حدیث نو مندے نے، توحید نو مندے نے، انہاں دے بارے اندر بکواس کیتا ہے۔ حضرات غور کیجئے، بات لمبی نہ ہو جائے۔ رب دے قرآن نے کی بیان فرمایا؟ فرمایا انما حرم علیکم المیتۃ، تو آڈے تے حرام مردار۔ مردار کنو اندے نے؟ جیڑا مر جے، جیڑا مر جے انہوں ذبح نہیں کیتا گیا لیکن مر گیا، جیڑا مر جے انہوں کی اندے نے مردار۔ ہن ایمانداری نہ دسو جیڑا نبی دی حدیث نو نہیں مندا انہوں مچھی کھان دی اجازت ہے؟ قرآن حدیث دا انکار بھی کری جانا ہے تے مچھی بھی کھائی جانا ہے بدبختہ۔ او قرآن دی اندہ انما حرم علیکم المیتۃ، اے پانی جو باہر نکل دی بغیر ذبح کروں تو موت ادھے تے واقع ہو گئی ہے۔ ہن اس مولوی نو مچھی کھانی چاہیے دی، پھر کھائی بھی جاندے نے بدبخت۔ اوہ جاننا پے گا اگر مچھی کھانی ہے تے نبی دی حدیث کو لو پوچھنا پے گا۔ قرآن نے آکھیا ودامہ خون بھی حرام ہے۔ آندھا میرا خون میرے جو بڑا کٹ ہے اور یار میں نے کو 5-7 کلیجیاں لے آکے کھواؤ۔ او کلیجی خون ہے،
جے قرآن نو منے گا کلیجی تیرے تے حرام ہے، کلیجی بھی کھائی جاندہ، حدیث دا انکار بھی کری جا جائے. اے بدبخت دے سر دے اتے اور اے دے دماغ دے پردہ پہ گیا کہ شاوتن والہم عذاب عظیم، اے مال پلدہ پہ جہنم آسے. اللہ تعالیٰ انہوں ہدایت نصیب فرمائے. نبی دی حدیث دا انکار کرنا کو سوکھی بات؟ نبی علیہ السلام دی حدیث دا انکار کر کے تو کس طرح بچ سکنا میں؟ اور امام دی اگر حفاظت کرنی ہے، اگر صراط مستقیم تے چلنا ہے، اگر جنت راہ تے چلنا ہے، اگر ابو بکر عمر عثمان علی سنین کریم احمد رستے تے چلنا ہے، پھر قرآن دے نال نال حدیث کو لو مسئلہ سمجھنا پے گا. اگر صرف قرآن نو لے کے حدیث نو چھوڑ کے کہیں میرا گزارا ہو جائے گا، اللہ دی قسم اہل حدیث دا گزارا نہیں ہوندا. اہل حدیث نے قرآن دے نال وفا کیتی ہے، نبی دے فرمان نال وفا کیتی ہے. اہل حدیث رب نو بھی جامدہ وے، رب دے رسول بھی جامدہ وے. اہل حدیث نے اسے چیز نو اپنی زندگی دا حصہ بنایا ہے جس چیز تے نبی دے صحابہ چل دے رہے ہیں. اسی انشاءاللہ العزیز نبی دے صحابہ دی باتاں نو لے کے، پیغمبر علیہ السلام دے فرمان نو لے کے اسی قرآن تے بھی عمل کرنے ہاں، حدیث تے بھی عمل کرنے ہاں. ہاں اس بات دی تحقیق ضرور کرنے ہاں کہ اس حدیث دے بارے اندر محدثین نے جرا تو نہیں کی تھی. ایدہ بیان کرنے والی جو سند دے اندر راوی ہے او دے بارے اندر اگر شک شبہ دا اظہار ہے تو پھر دوسری حدیث نو دیکھیا جاندہ ہے. او دے بارے اندر ضعیف ہونے دا، حسن ہو دے دا، صحیح حسن ہونے دا اے دعویٰ تو کیتا جا سکتا ہے، لیکن سیرت و پیغمبر علیہ السلام دی حدیث نو غیر محفوظ قرار دینے والا او بندہ دارہ اسلام چو خارج ہے. او دا ایمان بالکل کمزور ہے، بلکہ ایمان او دے دل چو نکل چکیا. انہوں اپنی اصلاح کرنی چاہیے اور نبی علیہ السلام دی حدیث اللہ دے قرآن دعا تے ایمان رکھ کے انہاں تے عمل کرنا چاہیے. اللہ تعالیٰ سمجھنے دی اور عمل کرنے دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.